خدا بھروسہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ روزمرہ the routine دے مطابق اج وی حاضر خدمت ہاں میں تے میرے نال محمد خان چانن۔ سجناں نال لائیو گپ شپ واسطے تے سجناں دیاں کیتیاں ہوئیاں فرمائشاں پوریاں کرن واسطے لائیو حاضر خدمت ہاں۔ محمد خان چانن دا ڈرامہ نواں آ گیا ہے، پرچاونی دانداں دی۔ جی جی، بسم اللہ جی۔ تساں ویکھیا ہوسی پرچاونی دانداں دی۔ چانن دا پتر جاندا پرچاونی تے، مار شبیک دے داند ترائے موئے ہن۔ انہاں دانداں دی پرچاونی تے گیا ہویا۔ چانن دا پتر کی آہدا ہے، کیویں پرچاونی کردا ہے۔ تے آخر تے چانن جا آہدا ہے بھئی ہن تہاڈا کوئی داند مویا تے میں آپ ہوساں۔ روزمرہ the routine دے مطابق چانن دے ڈرامے چھا گئے ہن۔ چانن ٹک ٹاک تے وی چھا گیا۔ مہربانی استاد جی، مہربانی۔ تے دو تن چینلاں تے چانن صاحب کم کر رہے ہن۔ تے میرے چینل تے وی شفقت کردے ہن۔ اپنا ہویا جی چینل ہے تاں، اپنا ہویا جی۔ اچھا۔ جی ہاں۔ احسان نہیں جی، ایہہ ساڈی نوکری ہے۔ مہربانی، مہربانی۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے۔ ہاں، کیا بات ہے، کیا بات۔ اللہ تعالیٰ دی حمد، لکھاں حمد ہن اس کریم ذات تے۔ مالک دے اک اک احسان دا بدلہ اسی نہیں دے سکدے۔ اللہ تعالیٰ دا سب توں وڈا احسان ہے کہ اس سانوں محمد دے امتیاں چ پیدا بے شک، بے شک۔ اور اسی علی والے ہاں۔ ایہہ اللہ تعالیٰ دا احسان ہے، سانوں مومناں دے گھر پیدا کیتا۔ آمین جی، آمین۔ چانن صاحب، سناؤ، جیہڑا ہے تہاڈا پرچاونی دانداں دی۔ جی جی۔ بہت اچھا لگا ہے جی پروگرام تہاڈا۔ وعلیکم السلام جی بھائی سجاد حسین تگا صاحب آف پنجی پل دربار مکھن پیر۔ جی، محبتاں انہاں بھراواں دیاں جنہاں جی پسند سند پئے کردے۔ ہاں۔ جی ہاں۔ اگلا تہاڈا ڈرامہ کدن آ رہیا ہے؟ پرسوں پہلے دے تے اس جی۔ اچھا، اچھا۔ ایڈیٹنگ ہو رہی ہے؟ جی جی۔ جی جی، چانن صاحب روزانہ میرے نال پروگرام وچ ہوندے نے، بھائی سجاد حسین۔ چانن تے میں اکٹھا پروگرام کردا۔ سجاد حسین تگا صاحب سلام دیندے۔ وعلیکم السلام تگا صاحب، وعلیکم السلام جناب۔ محبتاں بھراواں دیاں جی۔ مظفر کاواں صاحب آہدے نے جی، فوجی اپنا ساڈے جیہڑے بھائی ہن تے ادھر آندے نے ایئر فورس۔ پاک آرمی دے جی جوان جی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ آہدے، اوہ سلام ٹھکیندے پئے نیں۔ وعلیکم السلام فوجی صاحب، وعلیکم السلام جناب، تسی ساڈے واسطے بڑے ادب دی جگہ۔ ادب دی تھاں ہو جی، ساڈے واسطے، ساڈا خیال رکھدے ہو۔ تے پاک آرمی دے جوان ہویا جی، تے بڑی شفقت جناب۔ محافظ ہو جی ساڈے۔ جی جی، بالکل جی، بالکل۔ مظفر کاواں صاحب آہدے، مہربانی چانن بھرا۔ مہربانی جناب، تہاڈی بڑی شفقت جناب، بڑی شفقت مہر جی۔ کوئی چاہ دا سوٹا لائیساں؟ جی تسی پی لیو نا، خالی کپ ویندی ہے جی۔ استاد جی، انہاں بھراواں دیاں محبتاں۔ بالکل، بالکل۔ جیہڑے مینوں پسند کردے نیں تے مینوں تاں گھر دیاں ہی تے نہیں کیتا۔ ہاں، گھر دے تے تینوں ہزار روے دے۔ پچھاں پریت موہیڑ غریب سدیندئی۔ جی آہا۔ غریب سدیندئی، اوئے کدے رجھ گیا مالک جاہیں دا۔ ہاں۔ میرا پورھیا تھکیاں تھوڑیاں دا، ڈھیا کوئی نوں خط اطلاہیں دا۔ کیا بات استاد جی۔ تے جھب اپڑ جنازہ لیٹ نہ ہووے، تیری سنگت دے ثمر گناہیں دا۔ توں نہ پیا روویں ملکھ دیاں، سنی کھڑوک نکلدیاں ڈھاہیں دا۔ کیا بات استاد جی، کیا بات۔ مہربانی محمد خان چانن صاحب۔ اور جنہاں آپ بنایا ہے تینوں وقت دا حاکم جی۔ ست بسم اللہ محمد جہانگیر خان، وعلیکم السلام۔ جنہاں آپ بنایا ہے تینوں وقت دا حاکم، پنن آئے نی بھیک رسائی دی۔ ہاں، کیا بات ہے۔ تے مسیں اپڑے نی جگر تے ہتھ رکھ کے، کھادی ویندی نے مرض جدائی دی۔ ہاں۔ کڈھ سینہ مڑ تاریخ دہرا ونج، اس دور اچ حاتم طائی دی۔ دوویں گھر نروار چوں کجھ نہیں کھٹدے، بھن چھوڑیے رسم لڑائی۔ آہا، کیا بات ہے، کیا بات۔ تینوں استاد جی جیویں کوئی آہندا ہے، من لیں۔ من لینا جو بندے کوڑن کوڑ مریندن۔ جو تینوں مینوں کٹھیاں ویکھ نہیں سکدے، جو گلاں پھوڑن کان کریندن۔ تے او کدے گیا ہی جتھے جند دے ناں۔ شاباش۔ طعنے بال وی زلفی دیندن، جو بندہ سجن توں پھٹ کے مردا نہیں، یا اتلے مار گھتیندن۔ مار گھتیندن، بندے اتلے مار گھتیندن۔ جی فیاض حسین، وعلیکم السلام، مہربانی سائیں۔ جداں توں رسنا ہے، میں گھل ونجنا ہے، میرے دکھ ہو ونجنے دور ہے۔ ہاں۔ تکلیف جناب نوں میں نم دیندا، مجبور دا دل مجبور۔ جی جی۔ تے ساری رات جناب دی اودراں دے تتے راہندن اندر تندور۔ کدی سیک جدائی دا ساڑ نہ چھوڑے، میرے ساہ دا آخری پور۔ استاد جی۔ جی، محمد رحمان صاحب، محمد رحمان خان پٹھان صاحب آف سوات۔ مہربانی جناب رحمان خان پٹھان صاحب۔ استاد جی، اج ہتھ تے ہتھ ہے تے گلاں پکیاں کر لا۔ اج ہتھ تے ہتھ ہے تے گلاں پکیاں کر لا، ہتھ رکھیے تاں ہتھ چائی نہیں۔ شاباش۔ اجے ویلے سنے جند مانی، جداں ہول گئی مڑ کھچکائی نہیں۔ جیویں۔ تے بڑی محنت لگدی او پالن تے۔ پلی پوتھی ہوئی سجن ونجائی نہیں۔ اجے ٹائم ای بیلیا سوچ کے لا، اوہا کار شبیر کرائی نہیں۔ واہ جی واہ، مہربانی جی مجبور پروڈکشن والے، زندہ و سلامت رہو۔ چانن صاحب، میتھے ثابت کر چا کدی، میتھے ثابت کر چا کدی جگر دی رت وی تیتھوں ثمر جے میں صرفائی اے۔ ہاں۔ یا آکھ جناب دی کائی حسرت مسکیناں جے ٹھکرائی اے۔ ٹھیک ہے جی۔ پوری کیتی اے میں وس لگدیاں تائیں، سرکار نے جو فرمائی اے۔ تیرا ضان تاں اجڑیاں کوئی نہیں کیتا، تیری جا جا عزت بنائی اے۔ پکھی واساں پکھیاں پٹ لئیاں نے، تے لائے درد سنبھال جگیرے۔ ہاں۔ پکھی واساں پکھیاں پٹ لئیاں نے، لائے درد سنبھال جگیرے، توں سجاں رئیس دی نگری چوں کیتی ویندن کوچ فقیرے۔ شاباش۔ تے توں جھکی نہیں ساڈیاں جھگیاں توں، کدی لایا وے تینوں تقدیر اے۔ تیری لوڑ مٹیساں، مینوں ویچنی پئے گئی اے تن دی ہک ہک لیر اے۔ واہ جی واہ۔ تیرے نال جے وادھے کرن دا ول، مینوں آپ امدا ٹھگ بازا۔ جی۔ تاں انج روز نہ پڑھدم مولوی بن کے سدھراں دا آپ جنازہ۔ جے میں شروع لا رہندم پیراں تے، نہ ہوندا غلط اندازہ۔ میرا ثمر انج سیخ تے نہ نبھدا زندگی دا ہک ہک لحظہ۔ جی استاد جی، وادھے اپنے سجن سچیندا اینوں، انجے دینا جرم اساں تے۔ وادھے اپنے سجن سچیندا اینوں۔ شاباش۔ انجے دینا جرم اساں تے، جیڑھا کیتا ہے تیریاں مرضیاں تے، توں چاہندیاں نیک صلاح تے۔ واہ جی واہ۔ تے ہچھا دل آلا ایں، وت اوہا گل ہوئی نا۔ جو پانی چڑھدا ہے نیویاں جاں تے، او جنہاں کیڑیاں وانگ نبھائی اے اکبر، رسے وت اجڑ گیاں تے۔ واہ جی واہ۔ تینوں دسیا ہی ہم، میری کائی نہیں نبھنی، تے آئے اودراں مار گھتیسن۔ آئے اودراں مار گھتیسن، تے کلھا وتنا ہے ثمر اج نال دا کدے ہئی، طعنے ملک دے بہن نہ دیسن۔ تے بالآخر میں ادے منہ کر ویساں، جدے مین اکھیاں تے چیسن۔ جی۔ تینوں روز ڈراکلے خواب اوسن تے تیری نیندر آن ونجیسن۔ استاد جی، انہاں نال نبھا میں تاں اے پیا وینوں۔ ہائے، ہائے، ہائے۔ انہاں نال نبھا میں تاں آئے پیا وینوں، لائے دشمن سیدھ رحمان اے۔ شاباش۔ جو ترائے تھگڑیاں تن دا ترکہ چایا، دوا ہائیں دا ڈھول سامان اے۔ واہ جی واہ۔ تے پردیس اچ رلن دا مڈھوں جھورا ہی کوئی نہ۔ ہکے گل دا مینوں ارمان اے، جو بندے میت وی شام نوں کڈھدے نہیں، بھاویں کول ہووے گستان اے۔ واہ جی واہ۔ تیرے بھرم دی خاطر ہفتہ کھن مسیں ثمر گزار کے امناں۔ ہاں۔ سارے گھر دے کم تے رت دے ساجھے تیرے کان وسار کے امناں۔ تیرے متھے توں الٹا وٹ نہیں لہندا، اگے میں تھک ہار کے امناں۔ تیرے ملن دی خاطر سوچیا کر، پدھ کتنا مار کے امناں۔ کیا بات استاد جی۔ مہربانی جی، ملک احمد نواز کنڈان صاحب آف غالباً دبئی۔ استاد جی، تیری وجہ توں ہی قدراں گھٹیاں ودیاں، نتاں چوں علاقے ٹھوڑ ہا۔ واہ واہ۔ تیری وجہ توں وی قدراں گھٹیاں ودیاں، نتاں چون علاقے ٹھوڑ ہا۔ دوئے رب دے رنگ آ نکا کاسا، شروع لا دا دل اڑموڑ ہا۔ شاباش۔ تے تہاڈے ورگیاں سنگتاں راس نہ آئیاں، جو میری بختاں نال اجوڑ ہا۔ میتھوں توں دشمن دا شہر پنایا ہے، نہیں تاں مینوں کائی پنن دی لوڑ ہا۔ جیویں تیری واسطے سجن معمولی گل اے، میری واسطے وڈوڑ پہاڑ اے۔ ہاں۔ جی امیر حیدر صاحب، مہربانی جی بھائی امیر حیدر۔ تیری واسطے ڈھول معمولی گل اے، میری واسطے وڈوڑ پہاڑ اے۔ ملے نہیں تاں تیریاں اودراں دی، نہیں بھجدی سجن ریہاڑ اے۔ تے نبھ ویندی اے راہ تے پاگلاں وانگوں، ہر سمر اداس دیہاڑ اے۔ دوئے ہور ہزاراں چاں جوندن، اے نہ بھائی ڈھول کراڑ اے۔ کیا بات ہے سر، کیا بات۔ لٹی گئی ہے میری شوخ جوانی تیری زلف دراز دے ہتھوں۔ جیویں جھٹ اچ سمر مری جاوے کائی فاختہ باز دے ہتھوں۔ تیرا لنگھدیاں ٹپدیاں خط پڑھیا ہے تیرے کئی ہمراز دے ہتھوں۔ لگا ودا ہے شوق لٹیوݨ دا، مڑ توں ٹھگ باز دے ہتھوں۔ کیا بات ہے جی۔ اور آپو آپ ایمان دے منظر ہن، ہیٹھاں رب دی پاک زمین ہے۔ وچ توں دسنا ہے، اتاں ویکھاں تاں میری واسطے عرش برین ہے۔ جی جی۔ اے تاں سمجھ آئی ثالث زندگی دا، جو تیرا سمر غریب ترین ہے، پر تیرے ککھاں توں ہولیاں دکھاں نوں آمین، آمین، آمین۔ آمین۔ کیا بات ہے سر، کیا بات۔ رجے کناں تائیں ودیاں ملخ دیاں، منہ رکھنیاں کان بلیندا ہے۔ انجے تاڑیاں سمر شریک نہ مارن، تائیں مڑ مڑ آہ نکلیندا ہے۔ پدھ پھاٹ کے امناں تے اگوں سجناں دا، جداں رنگ تبدیل وکھیندا ہے۔ بس ایہو کجھ فرق ای، ساہ نہیں مکدے، مک اندروں ڈھول وجیندا ہے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ جی، ملک احمد نواز کنڈان صاحب آہدن، بھروانہ صاحب درستی کر لیں، میرے نام نواز ذات۔ زیدان احسان، ایہہ کی شبیر لکھیا ہے؟ میرے نام احمد نواز ذات۔ زیدانی حسن کے کی لکھیا ہے؟ سمجھ نہیں آئی بھائی احمد نواز۔ اردو ہی لکھو کھان جی، احمد نواز بھائی۔ ہیلو۔ وعلیکم السلام جی، ساجد علی زاہد لڑکا صاحب چینل نوں سلام دیندے نیں۔ وعلیکم السلام جناب لڑکا صاحب، وعلیکم السلام بھائی جان۔ ردھانی جی، ملک احمد نواز ردھانی صاحب۔ غلام مرتضیٰ بزمی جی، وعلیکم السلام، مہربانی غلام مرتضیٰ بزمی صاحب۔ عبیداللہ سنگل صاحب، شکریہ۔ تساں وسدے رہو جی۔ عبیداللہ سنگل صاحب میرے چھوٹے بھائی ہن۔ کدے لگدی اے اکھ اساں اجڑیاں دی، انجے ستیاں بھول دی۔ سجی اکھ تربکدی اے، انج لگدا اے میرے شک نہیں سجن پیندے۔ میں قریب جماعت کی خدمت میں حاضر ہوں گا۔ جی ویلکم سائیں، ساجد علی صاحب ملکہ صاحب، تہاڈا اپنا گھر ہے، جی آیاں نوں۔ کدے لگدی ہے اکھ اساں کملیاں دی، انجے ستیاں بھول جو پمدے ہن۔ سجی اکھ تربھکدی ہے، انج لگدا ہے میرے شک نہیں سجن پئے امدے ہن۔ تے ہن ثمر ہسڑنا موت دے وی وچوں کدی کدی ہول تاں پمدے ہن۔ مینوں اس حد تائیں اپڑاون آلے ادھے گھوکراں مار کے سمدے ہن۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ اور ہک جنس وفا دے تاجر دا، جیویں بڈ گیا میدروں مول نہ پچھ۔ نہیں دسن دے قابل سنگتاں دے، جیویں تروڑن سجن اصول نہ پچھ۔ دعا ہر دربار تے منگدا وتیم، جیویں ہوئی اے ثمر قبول نہ پچھ۔ وڈے حاتم دے دروازے توں جیہڑے کیتن لال اصول نہ پچھ۔ پتہ نہیں سینیٹ کی ہوندا سی۔ اوہ آہندا ہے۔ جی جی۔ کسے بشر دے اچیاں بختاں دی میری توبہ شام نہ ہووے۔ جی ہاں۔ کجی رجھدی رہے تاں چون ہوندا ہے، گل لڑن دی عام نہ ہووے۔ کیا بات ہے جی۔ تے جداں ثمر سچینا ہسڑ پویندا ہے، جو میرا خلق نیلام نہ ہووے۔ پر اسے گل توں مڑ گھبرا وینا، جو میرا چن بدنام نہ ہووے۔ کیا بات ہے۔ اور تیری زیارت جدن نصیب ہو جاوے، ودھ ویندا ہے نور اکھیاں دا۔ دیدار دا ہدیہ دوڑا لے لئیں، آ رکھ ونج بھرم نگاہاں دا۔ سردار مقدر کھل ویسی، بڑی مدت توں سکدیاں باہاں دا۔ جاہاں دا۔ میرا اودر منکا بھندی پئی ای، کدے رجھ گیاں ضامن ساہاں دا۔ کیا بات ہے سر، کیا بات۔ بہت شکریہ جی۔ سو کوٹ ای وسدیاں سجناں دا۔ وڈھ کے۔ جی، عبید اللہ سگل صاحب دی فرمائش جو انجے ہاں دیاں ہسڑاں ثمر گزارا کدے باجھ جناب توں ہوندا ہے۔ بھلا پراں توں باجھ خلا دا پدھ کتھے چن سرخاب توں ہوندا ہے۔ کیا بات ہے جی۔ زندگی دا سفر ہکلیاں نت، نہ اکھ بے تاب توں ہوندا ہے۔ سو کوہ تے وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں ہوندا ہے۔ کیا بات ہے۔ پردیسیا پیار غریباں دا، رکھیں یاد وسار نہ چھوڑیں۔ بختاں دی پھٹ توں بھرم دا پردہ لاہ، ثمر ہنجار نہ چھوڑیں۔ جی۔ کجھ مینوں وی جگ تے ٹرن the چھوڑیں، دے پڑ دی ہار نہ چھوڑیں۔ کسے موڑ تے بیلیا لاد کرا کے میرے رکھدے مار نہ چھوڑیں۔ استاد جی، جیہڑی چند تصویر پئے دیندے او، کی خیال ہے درد ونڈیسیں؟ واہ۔ میں تاں آہناں کول سنبھال کے رکھ، تیرے رل وی ڈھیر رویسی۔ شاباش۔ تے توں لڑ پویں تاں مڑ رس وینا ایں۔ ایہہ لڑ پئی کون منیسی؟ ایہہ جھکا غت ہے مت نہ بولے، تیرا مر ممتاز نہ ویسی۔ گلہ میں تیرا کیتا ہے، خیر تاں ہئی، آکھے حاسد ملخ دے لگ نہیں۔ او بندہ بݨ بازاری، جھلک وکھا کے، دل سمر لویندے ٹھگ نہیں۔ ہر سینے چ پتھر دا دل نہیں ہوندا، بندے کئی کئی سڳدے تگ نہیں۔ وسوں اپݨی بھن کے کملیا، بندیا پردیس ونڄیندا بھگ نہیں۔ کیا بات ہے۔ ظہیر عباس ڈب صاحب، آف 170 دی مہربانی۔ وعلیکم السلام ظہیر عباس ڈب صاحب۔ میریاں بے لوث غلامیاں دے مل ککھ وی نہ گھتیاں نی۔ جی جی۔ سارے یار اقرار تے قسماں وعدے اکا ذہن توں لاہ چھڑیا۔ تیرے دل اچ پتھر آ سمر دا چن، ڈھکوں کفر تاں نہ سکیا۔ پیغام رقیب ال گھلدیاں، باقی اللہ راہسی۔ وسر گیا نے، کیا بات ہے جی۔ جی نواب علی حیدر سیال صاحب، وعلیکم السلام، مہربانی جناب۔ نواب علی حیدر سیال ہوریں جناب چانن صاحب سلام دیندے۔ وعلیکم السلام جناب نواب صاحب، وعلیکم السلام۔ مہربانی جی سرفراز نعیم صاحب، آفیسر پنجاب پولیس، اے آر کامیڈی پنجابی والے، وعلیکم السلام جی آصف بھائی، بہت شکریہ۔ ہکا ٹردیاں واریں آخری منت ای، جے من لیں تاں فریاد اے۔ جی۔ میری مڑ مڑ چیٹ ای وچ پردیساں، رکھیں پیار غریب دا یاد اے۔ تے اللہ نہ کرے اوکھے وقت وی آ گئے، تیتھوں نہ منگساں امداد اے۔ تنہائی دے قفس اچ بند کر چھڈیئی، شاباش میرا صیاد۔ کیا بات ہے جی، کیا بات۔ تینوں میں چھڈیا اے یا توں مینوں چھڈیا اے، رہیا تیں تے چن انصاف اے۔ کیا بات ہے جی۔ ساڈی سنگت دی کدھ نوں کائیں گھتیا اے، لا غرضی نال شگاف اے۔ کائیں تروڑی اے سنگت تے توڑ دیاں ہن کہیں دیاں نیتاں صاف اے۔ مینوں رب دے ناں تے کر چھڑیا اے چن، لڑیا بولیا معاف اے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ جداں گڈھی آ یا سنگت، جی۔ آ لئی آ یا لوہ۔ سرفراز نعیم صاحب پچھدن چانن کی حال۔ وعلیکم السلام جناب نعیم صاحب، وعلیکم السلام بھائی سرفراز، جی، ٹھیک ہے۔ مظفر کانور صاحب، پیر مولا علی علیہ السلام مدد جی۔ مولا علی بار گھڑی بار بار۔ جی، عبیداللہ سگل صاحب دی فرمائش کہ ترٹی سنگت دی تسبیح قیمتی منکے، صحرا دی ریت تے جھڑ گئے۔ اٹھے بدل فراق دے ہکڑ دوکڑ، ہنج بݨ کے اکھ چوں کݨ گئے۔ کݨ گئے تے اروار دیاں تاں ویرانیاں کر گئے۔ کیا بات ہے۔ مل سمر انج پرلی مݨ گئے، جو ہݨ قبراں ہی پھٹ گئیاں لگدیاں توں، اے بستان وی وکھرے بݨ گئے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ میں تیتھوں پھٹ کے سماں نبھا لیساں۔ جی بھائی سجاد حسین تگا صاحب آہندا ہے بھئی جداں انہاں دی فرمائش ہے تگا صاحب دی۔ جی، جی، بسم اللہ۔ توں لڑ پونا ہے۔ او در توں میرا بہوں وت ہاں دھرکیندا ہے۔ تیرا ہجر ستیندا ہے، درد ہوندا ہے، اللہ جاندئی مرن پویندا ہے۔ میں تیتھوں پھٹ کے ای ثمر نبھا لیساں، اے وی کدیں کدیں کوڑ مریندا ہے۔ میری لکھ لکھ توبہ ہے، نہ سائیں نہ، تیری ذات توں نکھڑ سگیندا ہے۔ کیا بات ہے سائیں، کیا بات۔ اور تیرے نال نبھیساں زندگی ساری، اعتبار نوں ٹھیس اپڑائیں نہیں۔ میرے ثمر شریک چودھار پئے وسدین، مینوں پڑ دی ہار دیوائیں نہیں۔ تے میں تاں، مینوں پڑ دی ہار دیوائیں نہیں۔ تے تینوں رب سائیں دوڑیاں عزتاں دیوے، میرے منا تئی بھرم بھنجائیں نہیں۔ کدیں بھیڑ دے وقت اچ اے نہ آکھیں جا میں تیرا بندا سائیں نہیں۔ کیا بات ہے سائیں، کیا۔ جی، وعلیکم السلام ظہیر شاہ جی، مہربانی۔ جداں گڈھی آیا سنگا تا لئی آیا لو، تیری اس فریاد توں صدقے۔ دتی آیا میں، دتی آیا مڑ جیڑھی اکھیاں نوں، تیری میں امداد توں صدقے۔ جیویں نبھ گئی ثمر نہ چھیڑ کہانی، تیری کل روداد توں صدقے۔ صدقے۔ ڈھنگ جیں دسے لا غرضیاں دا، تیرے میں استاد توں صدقے۔ کیا بات ہے۔ جی مہربانی بھائی سرفراز، سمجھ نہیں آئی کیڑا دوہڑا مقرر آکھے نے۔ ظہیر شاہ جی شکریہ، وعلیکم السلام، مہربانی۔ عبیداللہ سگل جی، ہیں سرے زور تے۔ جی عبیداللہ سگل صاحب، او ہن سر زور تے ہستیاں آلے، تے میں وی غربت وچ شاہ زور ہاں۔ میرا ہستی چ نہیں کجھ ذہن چ فرق اے، او ہور ہن میں کجھ ہور ہاں۔ ہم گڈے نال تاں کارآمد بیکار آں، ترٹ گئی ڈور آں۔ بڈھی دیگر سنگت دے ڈار چوں وچھڑی، کسے کونج دی کوک دا شور۔ ہاں، کیا بات ہے سر، کیا بات۔ اوہدی ذات دے کان تاں نیت چوں صاف ہم، بھاویں آن کروڑ جرائم۔ میری اکھیں تے وچھی رہی ساری زندگی، اوہدی سیج نفیس ملائم۔ تے اکھیں اجے تائیں ثمر ہن راہ ملی کھلیاں، دل اسے دی آس تے قائم۔ مینوں مردیاں سن کے جس بندے نوں، بھاویں نہیں لگا سنبھل the time ہے۔ کیا بات ہے جی۔ جی، اے آر کامیڈی پنجابی والے، شکریہ جناب۔ پٹی بنھ کائی ڈکھدیاں زخماں تے، میری مرضاں دا لقمان ہے۔ اس جگ تے موت دی راکھی ہئی، میرا محسن ہر انسان ہے۔ تے اس جگ تے موت دی راکھی ہئی، میرا محسن ہر انسان ہے۔ کہ نت آہدائیں ثمر اجے دلی دور ہے، کجھ جاگ میرا سلطان ہے۔ متاں دشمن کھوہ کشمیر نہ لئی، ستا نہ رہو پاکستان ہے۔ کیا بات ہے۔ جی بھائی سجاد حسین تگا صاحب، غربت اعتبار ونجا چھوڑن، دیندا میریاں ہاماں ای کوئی نہیں۔ منجی مل لئی اے تیریاں جھوریاں توں، مینوں ہور تاں واہماں ای کوئی نہیں۔ تے جدے منہ کر جاواں ثمر جہان اچ، کوئی دسدا لاماں ای کوئی نہیں۔ بھاویں مردا بچیاں سجن نوں، اج تائیں دتا ثمر الاماں ای کوئی نہیں۔ کیا بات ہے سر۔ اے are Y comedy والے، اے are Y comedy Punjabi والے آہدن، چانن صاحب مزہ ہی دوہڑا سناؤ۔ جی جی، میں نوکر۔ تیری حسن دی پھٹ توں تک نہیں پئے، جو توں سمجھیا میں بیکار ہاں۔ واہ واہ۔ او دل لالا یار مزاحیہ سہی، میں وی آخر ہک فنکار ہاں۔ جی۔ تے میں چانن مچی نائی کوئی نہیں۔ نہ میں کوئی گلن کبھار آں، اے منیا ہوساں تاں شاہ ہوسیں، تاں میں وی گھوڑیاں دا سردار آں۔ سردار ہیں، بالکل، بالکل سردار۔ جی، جی۔ من گئے ہاں۔ مننا پوسی جی۔ ویسے چانن جتنا اتوں کوہڑا ہے نا، جی ہاں۔ اتنا وچوں سوہنا ہے۔ مہربانی جی، محبتاں جی۔ ہاں، بھائی سجاد حسین آہدن بھئی کبڈی چنگی آئی۔ ہاں، کبڈی دے ہتھ چار سجاد بھرا چنگے کھیڈ چھوڑن۔ اپنا چونسے تے چانن۔ چانن۔ چانن وی چنگا کھلاڑی ہے تے چونسا اس توں ڈاڈھا ہے، چونسا لے گیا کوڈی اس توں۔ بالکل جی، تن کے جی۔ ہاں۔ سجاد حسین تگا صاحب آہدن بھئی توں کوہڑا کوئی نوں، توں ساڈا چانن ہے۔ مہربانی جناب تگا صاحب، مہربانی۔ محبتاں جی بھرا دیاں۔ سجنا توں نکھڑ کے جیون اوکھا اے، ایڈے فرق حضور نہ ہوون۔ شالا لگدے ثمر نہ سنگدل ہوون، تے دل لگے او چور نہ ہوون۔ ہاں۔ متھے لگن تے جیہڑے ڈھل لا چھوڑن، بیلی انج مغرور نہ ہوون۔ ہووے بکھ تس وقت دھکی ویندا اے، شالا لگدے دور نہ ہوون۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ میرا ساون ہی سکدیاں نبھ گیا اے، اے جو سمر بہار دی رت آئی۔ سپ ڈٹھے نی جوڑے بن ٹردے، اے وی کائی انکار دی رت آئی۔ دوئے ملک دے کان رسائیاں دی، تیرے کان شکار دی رت آئی۔ اوئے زورے ور ہویوں تے کملا ہویوں، اے وی کائی نروار دی رت آئی۔ کیا بات ہے سر جی۔ بہت شکریہ جی سارے بھراواں دا جیہڑے ساڈے نال لائیو پروگرام ویکھ رہے ہن تے ساڈے نال گپاں شپاں لا رہے ہن، کمنٹس کر رہے ہن۔ ساریاں بھائیاں دے شکر گزار ہاں۔ بڑے عرصے جھنگ لگ پئے۔ جی بھائی عبیداللہ سگل صاحب دی فرمائش کہ کدی ہوویا جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ کدی اس دیاں تاج محلاں چ چانن تے کدی پکھیاں نوں رنگ لگ ونجنے۔ اے تاں خبراں ہی کہ انعام رتی سمارین پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ ونجنے۔ کیا بات ہے۔ روسے ہوندن کملیا جھٹ پل دے، بندے انج شرطی نہیں ویندے۔ لسے ہوندن لگدے لگدیاں پاروں، لجپال ضدی نہیں ویندے۔ کیا بات ہے۔ کئی سکھ دے آ گئے تے کئی روندیاں نبھ گئے، سارے وقت دھکی نہیں ویندے۔ اونج لڑ پیاں سمر ایمان دی دس، ویسے اندر ڈڈھی نہیں ویندے۔ کیا بات ہے۔ تے توڑا نو دیں تگدوں نویاں لا کے گیوں، دوئے دیں ہو بدنیتا۔ بے ترسیاں وانگ چھلیندا وتیاں ایں، پھٹ جگر دا ہک نوں سیتا۔ تے دیدار دے نشے تے سمر نوں لا کے تے گیوں ہو بھائیوال کنڈیتا۔ کوٹھے تے چاڑھ کے چھک لئی پوڑی، پردیسیا ہتھ نوں کیتا۔ شکریہ جی عبیداللہ سگل صاحب۔ مینوں ساریاں سمجھن دور جدید اے، اج کون جناح بن جان۔ اور تینوں آئے بنویسن پگ وڈیائی دی، اے وی بیلیا غلط دھیان ای۔ میرا دشمن تیرے نال اے مخلص۔ جی ہاں۔ ایہہ چھڑا ویر اگاڑن کاݨ ای، پچھے ملک پٹیوے سماں رہی ہسݨا، ساڈا سوچ نویکلا ذہن ای۔ پچھے ملک پٹیوے سماں رہی ہسݨا، تے ساڈا سوچ نویکلا ذہن ای۔ او چھڑے آپ تاں چانن صاحب، چھڑے آپ تاں نہ گئے وطناں تے۔ وطناں توں میرے ہی کر گئے ختم سواد ہن۔ جی ہاں۔ اسیں جنہاں دے ذہن توں لہہ گئے ہائیں، سکھی سنگتاں نال آباد ہن۔ کیا بات ہے جی۔ ادے ہاسے ثمر ڈکیندے ہی نہیں، جو ادے اکھ تے دل آزاد ہن۔ تے میں قیدی آں پیار دے وعدیاں دا، بھلا مینوں کدے ہاسے تے یاد ہن۔ کیا بات ہے جی، کیا بات۔ اور ہک جھٹ زندگی اچ خوشیاں دا، لاغرض انسان تاں دے جا۔ اوئے لائے واپس لئیں تصویر اپݨی، مینوں ویکھݨ کاݨ تاں دے۔ ہاں۔ تے میرے بھل کے رکھے ہوئے ذات اپݨی تے، توڑے واپس ماݨ تاں دے جا۔ میرے اندرے مر گئی اودر دی آس، ثمر مکاݨ تاں دے ونج۔ استاد جی، دوہڑا سݨایا مینوں تہاڈا، بہوں پراݨا دوہڑا کہ ہک جھٹ تنہائی دا، او وی موت برابر۔ جی، میں سݨائینا۔ بھائی سجاد حسین تگہ صاحب دی کوئی فرمائش آ گئی، او پوری کر لیں۔ جی، ظہیر عباس ڈب صاحب، شکریہ جی۔ سرفراز نعیم بھائی، بہت مہربانی۔ بلکہ سجاد حسین تگہ صاحب تینوں آہدن بھئی چانن بھرا، جے تینوں لبھ پمدن تاں لبھ سانوں وی۔ ہاں۔ پر ظرف پݨاوݨا کوئی نہیں۔ سٹی ودے آں سوٹیاں، پچھلا پہرا اے، انجے ثمر ونجاوݨا کوئی نہیں۔ کیا بات ہے جی۔ کجھ نمرے ودے ہن نواں مڈھ بݨ کے، ہر زخم ڈکھاوݨا کوئی نہیں۔ کوئی نہیں۔ جو جداں اگلے آئے نہیں، نویاں وی کم اوکھ اچ آوݨا کوئی نہیں۔ میں جی پیا آہنا جی، انہاں آکھیا، مینوں انہاں آکھیا جی، میں پیا آہنا بھئی جیندا کھانا میری فطرت ہے، مڑ گیت اسے دے گمنا۔ جو میرے کولوں بھانڈے کوئی نہیں چیندا، میں بھانڈیاں کولوں چمنا۔ واہ۔ تے کجھ دیہاں توں چانن گھٹ گیا ہاں، اورے مرنا سوچ کے سمنا، نمو اگلے تل اچ ناشتے دے، انج ست ہک پھلکے کھمنا۔ واہ، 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 واہ۔ استاد جی، دوہڑا سݨیا ہے۔ بھائی، ایسے حق تیرا روح، تیرا آ، تیرا۔ واہ ویسی عارضی روح دے روح۔ جی عبیداللہ سگل صاحب، بھا ویسی ہر ذی روح دے روح نوں، تیرا آوݨ وطن تے آ ونج۔ اور تیرے آیاں ذہن توں لہہ ویسی، تیرا جاوݨ وطن۔ تے اج سکھ لئے سنگت دے بیڑیاں نوں، کدھی لاوݨ وطن تے آ ونج۔ اج سکھ لئے سنگت دے بیڑیاں نوں، کدھی لاوݨ وطن تے آ ونج۔ او بھائی سجاد حسین تگن صاحب آہدن بھئی کبڈی دی تیاری کر، میچ مڑ رکھنے آں۔ جی، جی۔ تینوں ہار چنگی نہیں۔ سݨے؟ نہیں جی، ہݨ میں وی تیل جسے تے لیندا رہنا جی۔ کوئی کھا پی تے لانگی شانگی چری کر چاہنا۔ جی، جی۔ جی، وعلیکم السلام رضوان علی صاحب، بہت شکریہ۔ السلام علیکم۔ اور سر جی، کیا حال ہے، چال ہیں، سب ٹھیک ٹھاک ہیں؟ بالکل ٹھیک ٹھاک جی رضوان علی صاحب، مہربانی، شکریہ۔ چانن صاحب، جدوں سجن آئی، سجن آ ملک توں وکھرا۔ ہاں۔ جداں تاں سجن آ، ہاں، ایہہ ملک توں وکھرا۔ سجن آ ملک توں وکھرا، تے انج وقت گزار چھڑیندا ای۔ جی۔ جس ٹائم ٹکردا ای، پچھلے سارے لا ثمر ادھار چھڑیندا ای۔ جی، جی۔ سارے یار تھکیڑے دور ہو ونجنے دے، اتنا پیار چھڑیندا ای۔ جس وقت چا ہسڑ کے سد ماراں، جتی سجن وسار چھڑیندا ای۔ کیا بات ہے سر، کیا بات۔ او جداں، ہن تاں مڑ ایہا گل رہ گئی ہے جو جداں ڈھلدی ہے شام تاں لک لک کے تیرے آون یاد آ ونجنے۔ جداں ڈھلدی ہے شام تاں لک لک کے او تیرے آون یاد آ ویندن۔ جھٹ ڈردیاں ڈردیاں کول نبھا کے تے وگ جاون یاد آ ویندن۔ تے رتیں گزریاں یاد جدن آون، کئی ساون یاد آ ویندن۔ اس حاسد ملک توں ثمر بچا کے تے اپڑاون یاد آ ویندن۔ دوئی اللہ دی خیر آئی، بھکھ وی کائی نائی، وڈے دل اچ اے ارمان ہن۔ جی۔ ساڈا کجھ نہیں لگدا ملک اچ اج کل، سجناں دے عام اعلان ہن۔ بھائی ثمر دیوانیاں حال سنا، جداں پچھدے آ انسان ہن۔ مجبوریاں توں بس آکھ چھڑیندا ہے، اللہ پاک دے لکھ احسان ہن۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ مجبوریاں توں بس آکھ چھڑیندا ہے۔ سجاد حسین آہدن، چانن بھرا، آہدن تیاری کرو۔ جی، جی۔ مہر ثمر نوں کبڈی جت کے وکھائیے۔ جی، جی، بالکل لازمی جی۔ ہاں، تیاری کر لیو، تہاڈا تے میرا ہے میچ سجاد ہن۔ چونسے نوں میں وی تیل لیندا رہنا۔ کھلاڑی او وی بہوں ڈاڈھا ہی نے، اے ویکھ لیا، ایڈی سوکھی کوڈی نہیں جتیونی اوندے کولوں۔ میں جی اس ویلے وی بڑا تیاری اچ ہاں۔ او وی افضل جٹ بنیا پیا ہے اج کل۔ اپنے جیہڑا نا مکھن پیر والے میلے تے وی کبڈی اتواری گھتا چھڈی اے چونسے تے چانن دی۔ جی کاشف علی لیل صاحب، تساں وسدے رہو، زندگیاں ہون جی۔ اجے لنگھنے نن پر لنگھ گئے موسم، جھب ثمرو شرم حیا دے۔ جی۔ کل آکھ کے گھلیاس مینوں بھل ونج، میرے ذہن توں نقش مٹا۔ تے میرے لکھے ہوئے خط گھل واپس چھوڑیس، انج بھل گیا قول وفا دے۔ او اقرار بے ادب نہ دفن ہو جاون، اونوں آکھو کفن پوا۔ کیا بات ہے جی۔ دھمی آوݨا ہے اس مہمان معزز، جیڑھا ہر مہمان توں وکھرا ہے۔ نہیں ثمر خوشامد ٹور تے نخرہ، جیندا ہر سلطان توں وکھرا ہے۔ تے جبھ سڑ پوے سجݨ دا شکوہ کرے تاں، او جو ہر انسان توں وکھرا ہے۔ وکھرا ہے، پر ایہا مار جو جھٹے جھٹے رس پوندا ہے، نہیں تاں سجݨ جہان توں وکھرا ہے۔ مہربانی جی بھائی سجاد آہدن بھائی۔ چس بݨ جاسی، مکھݨ پیر تے چانݨ چانݨ ہو جاسی۔ جی، جی۔ انج بھائی جاوݨا نہ ہوسی، چانݨ چانݨ ہوسی، پر چونسا چونسا وی ہوسی۔ رضوان پچھدا، چانݨ صاحب کیا حال ہے؟ وعلیکم السلام جناب، بھائی رضوان ٹھیک ہو؟ رضوان موہاݨہ صاحب آف چک 405۔ ٹوبہ ٹیک سنگھ۔ جی جی، بسم اللہ بھائی جان۔ وانا صاحب ٹھیک ہو؟ اکھ لڑھن دی عادی بݨ ڳئی اے تے پئی بھرم کھڑیندی اے جھابا۔ میرے کملے دل نوں لہو دیاں ہنجوں، اکھ روز روئیندی او جھابا۔ تیری یاد نوں او کئی وہم دی مرض اے، جو مینوں نال جگائیندی اے جھابا۔ اکھ بݨدی ویندی او پھاٹ چناں دی، انج لڑھدی ویندی او جھابا۔ کیا بات ہے جی۔ تیرے نال غریب دا انج سانگا اے، جیویں سانگا اے جسم تے ساہاں دا۔ جی۔ میرے دل تے ثمر حکومت تہاڈی تے 24 گھنٹے راج تساں دا۔ جی جی۔ 24 گھنٹے راج تساں دا، اور پئی ذری اک تروٹ تاں مک ویسی رو رو کے نور نگاہاں دا۔ پٹ پٹ کے کرکچ ہو ویسن، بھنیا اے نہیں آسرا خواباں دا۔ کیا بات ہے۔ بھائی سجاد آہدن، بھائی چانن صاحب، اج کوئی درد سݨا۔ کوئی دردیلا دوہڑا سݨا ہے نا۔ استاد جی، مینوں کسے بندے آکھیا بھئی پیار ہی کیتا ہی۔ جی، عبید اللہ سگل صاحب دی فرمائش جی، بھئی رٹھا نہ کر نال غریباں دے، مر ونجݨ دا ثمر جہان اے۔ جی۔ مڑ تینوں کون منیسی تے کیندے نال توں لڑسیں، اوئے لا غرض جیہا انسان اے۔ تے میرے مر گئے جے احساس ہو جاوی، سردار ہوواں قربان اے۔ تے میں قبر اچ ہی تانگھ رکھیساں، آویں توڑے فاتحہ پڑھݨ دے کان اے۔ کیا بات ہے سر جی۔ جی رانا امان اللہ جوئیہ صاحب، وعلیکم السلام۔ لیٹ آئے ہو سائیں، کتھے مصروف رہے ہو؟ سجاد ٹگا صاحب دی فرمائش تے دوہڑا سݨاؤ جی۔ جی جی استاد جی، مینوں لگدے آکھیا بھئی چانن کدی پیار ہی کیتے ہی؟ واہ واہ۔ میں آکھیا بھئی لمی کائی نہیں گل اے اگلے دن دی، جو اجے کئی نہیں گزرے سال اے، جو ہک راہ تے یار مسافر ملیا اے، ہا بشر بڑا لجپال اے۔ تے ٹھڈے ساہواں نال جدا کیتا اے، او وی آہندا سسکیاں نال اے۔ ساڈے پیار دی چانن دنیا تے ہو ویسی قائم مثال اے۔ واہ جی واہ۔ استاد جس لے اس ایہہ گل کیتی ہے نا، ہاں۔ میں ہتھ بنھ کے آکھیا بھئی ہاں یار مصیبتی بوڈھلا دا، جو میری بختاں نال اجوڑ اے۔ او پریشانیاں ہی گل دا گاہݨا ہن، غربت نال ساہ جیہا جوڑ اے۔ استاد جی، تے تنہائی دے شہر تے راج کرنا، دسو کیہڑی شے دی تھوڑ اے۔ او میرا اودرا حال ونجا چھڈیا اے، گئے لگدے چن چھوڑ اے۔ توں سکھ دی سیج تے نیندراں ماݨے، اوئے میرا بیلی بودیاں لا لا۔ مینوں ہوئی جوں نتھ مجبوریاں دی، اوئے میرا پیکر شرم حیا دا۔ تے اݨ نبھدیاں مل گھٹوا چھڈیا اے، نا ثمر انج سستے بھا دا۔ تیری چھٹ گئی چوک تے ساڈا وی، چلو مک گیا پندھ دریا دا۔ رکھیں چنتا نسل دے نوکر دی، پردیس نہ دیس بݨا لئیں۔ جی۔ کیہڑا لگدا ایڈیاں نیکاں چاڑھی۔ ہک جھٹ تن، جی نواب امان اللہ جوئیہ صاحب، ہک جھٹ تنہائی دا۔ او وی موت۔ محمد خان چانن ہوراں دی فرمائش ہے تے رانے امان اللہ دی فرمائش ہے۔ جی، بسم اللہ جی۔ ہک جھٹ تنہائی دا موت برابر، قربت دا منٹ سہاگ اے۔ کیہڑا لگدا ایڈیاں نیکاں چاڑھے، جو تہاݙے وتاں تے پرتے واہ ڳئے۔ بندے آہدے ہن جو پھٹ ڳیاں ڄݨے پیار ہے ودھدا۔ تے روسے ہوندن پیار دے لا ڳئے۔ او جھٹ رسݨ وی بندے دی مکھ چا چھڑدا ہے، بھلا اے کیڑھا سمر ورا ڳئے۔ کیا بات ہے۔ ہاں بھائی، سجاد آہدن بھائی 5000 روپیہ انعام کبڈی دا۔ جی، جی۔ جے جت ڳیا تاں 5000 تیرا، جے چونسہ جت ڳیا تاں اوہدا۔ جی، لازمی او میں جتینا۔ ہاں۔ بھائی، بھائیا، تیل شیل ہݨ پی۔ رکھیں چنتا نسل دے نوکر دی، پردیس نہ دیس بݨا لئیں۔ جݙاں خیر دا ہٹ پویں انگلیاں تے، میتھوں ہک ہک ݙینہہ ڳݨوا لئیں۔ تے تیرے حکم تے پنݨ توں نفرت کائی نہیں، بھاویں ست ست شہر پنا لئیں۔ پر میریاں اکھیں دا سمل جناب دی دید ای، میتھوں سمر نہ شکل لکا لئیں۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ کداں ہوسن میل خداوند پتہ نہیں، کداں ختم اے دوریاں کرسیں۔ جی۔ کداں مینہ قربت دا ہجر دیاں مسمار تندوریاں کرسیں۔ کیا بات ہے سر جی۔ ہوسی کداں ضمانت قیدیاں دی، کداں جج منظوریاں کرسیں۔ ہوسی کداں ضمانت قیدیاں دی، کداں جج منظوریاں کرسیں۔ کرسیں۔ گھبرا نہیں سمر اے دل دیاں آساں، اللہ مالک پوریاں کرسیں۔ اے خان بلوچ، اے خان بلوچ جی، شکریہ۔ بھائی سجاد، میری گل وی اس موضوع تے بھائی الطاف نال کوئی نہیں ہوئی، نہ کوئی ملاقات ہوئی ہے۔ چانݨ دی بھیݨ بیمار ہے۔ رانا امان اللہ۔ مہربانی رانا امان اللہ جناب، مہربانی۔ تسی اتھے بہہ کے سانوں یاد تاں کریندے پئے ہو نا جی۔ ہاں، بالکل، بالکل۔ جیڑھے رنگ چ کرو جی۔ نواب سردار ہویا ساڈے چک دا۔ جی، جی، بالکل۔ کونسلر وی ہویا۔ بازار ہن تہاڈے واسطے جی سکدے پئے ہن۔ ہک واری واپس آؤ آ۔ سرکار، بازار تے اتھے مطلب ہے چھوہر ہکو جیہے جیڑھے ہن سارے۔ جی ہاں۔ او تاں بڑے پریشان ہن، نواب صاحب، تساں تاں اساں آکھیا جھنگ چا چھڈے تے لاہور چا ملے۔ کیڑھی ناں جائیداد کرائی ہے۔ اور آ نکلو، اساں آکھیا میری جند مرن تے آئی ہے۔ آ جانے آں، نواب آہدا ہے، آ جانے آں۔ بڑی شفقت تسی جناب، اگلے دینہہ وی آئے ہو تے میں ملے وی نہیں جی، چوری چوری نکل گئے ہو۔ نواب، نواب ہوندے نے، تینوں پتہ ہے۔ ہاں، سجاد بھائی پچھدا ہے بھئی لائٹ بند کر کے سمدو نا۔ چانن تے کمرے دے وچ تے تیرا اپنا ہی۔ جی ہاں، بڑا چانن ہویا جی، بڑا چانن ہویا جی۔ ٹائم وی ساڈا جی ہن مکدا پیا ہے، آخری منٹ رہ گیا ہے۔ ساریاں سجناں دے شکر گزار ہاں۔ رضوان علی صاحب، بھائی سجاد حسین تگا صاحب، خصوصی مہربانی۔ رضوان علی موہانہ صاحب، مہربانیاں جناب۔ رانا امان اللہ جیڑھے صاحب آہدن، تہاڈے گھر گیا ہم، توں ودا کوئی نہ۔ مہربانی جناب، ساڈے گھر تساں جاونا جی، تساں ودیاں کوئی نہ آونا۔ تساں جاونا اس موقع تے آ جی۔ اے خان بلوچ صاحب، مہربانیاں جی۔ اچھا، اخلاق خان بلوچ صاحب، مہربانی جی۔ اخلاق بھائی، اخلاق خان بلوچ میرے چھوٹا بھائی ہن، انہاں دا وی شکر گزار ہاں جی۔ تے باقی ساریاں انہاں بھائیاں دا شکر گزار ہاں جنہاں لائیو میرے پروگرام سنیا جی۔ تے چانن نال گپاں شپاں لائیاں۔ تے چانن نال ہاسا مذاق کیتا۔ تے کل رات تائیں اجازت دیو۔ جی۔ اپنا خیال رکھنا ہے۔ اللہ تعالیٰ ساریاں بھراواں نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ پاکستان زندہ باد۔ چانن صاحب پائندہ باد۔